السلام علیکم۔ لو جی یارو، بیلیو، مترو، سجنو تے سہیلیو، تسی دیکھ رہے ہو ایس احمد پنجابی۔ جے اجے تک تسی ایس چینل نوں سبسکرائب نہیں کیتا تے فٹافٹ کر لو، نہیں تے اج تسی وی ڈر جاؤ گے، کیونکہ جیہڑی کہانی میں سن کے آیا واں بابا جی کولوں، اوئے ہوئے، اوہ جناں والی کہانی اے تے بہت خطرناک قسم دی کہانی اے۔ اج راتی نیند نہیں آنی تہانوں۔ ہاں، جے تسی ایہہ سن لئی تے میرا مطلب اے کہ بہت ہی خطرناک اے۔ اوہ میں سنانا واں ہنی تھوڑی دیر تک تہانوں، لیکن سب توں پہلے اوہ آ گئی اے۔ آ گئی اے، اوہ سب دی ماں آ گئی اے، کر اپنا فرض ادا گئی اے۔ اوہ سب دی ماں۔ اوہ مائی تندور والی، مائی جرنیلی تکیاں والی، مائی کتری کباباں والی، مائی بچیاں نوں ددھ پیان والی، مائی سرجریاں والی، مائی پیلے دنداں والی، مائی لاہور دا پانی کڈھن۔ اور بابا جی فرماندے نیں کہ یار، اوہ مائی دے دو دند پیلے نیں، اوہ مائی نسوار رکھدی اے اوتھے، تاں کر کے اوہ پیلے نیں۔ میں کہیا، بابا جی، نسوار اے کہ تمباکو رکھدی؟ بابا جی کہندے، اکو ہی گل ہو گئی، نسوار کدی لبھ جائے، جو مل جائے، تمباکو وی انج گھوٹ کے انج رکھ لیندی اے، ہاں، نسوار وی رکھ لیندی اے، ہاں، سارا کجھ ہی رکھ لیندی اے، جو لبھ جائے رکھ لیندی اے مائی۔ ہاں، اوہ تاں کر کے اوہدے ایداں دے آ، ہور ایسی کوئی وجہ نہیں۔ ہاں، تے باقی پانی پونی کڈھدی رہندی اے، تہانوں پتہ ہی اے۔ اج جو مائی نکلی اے، سب دی ماں جیہڑی اے، سارے پٹواریاں دی ماں جیہڑی اے، ہاں، اوہ نکلی اے جناب۔ اج نکل کے گئی اے ہاکی سٹیڈیم دے وچ۔ ہن تسی کہو گے، اوتھے مائی ہاکی کھیڈن گئی؟ ایس عمر چ مائی نے ہاکی کھیڈنی؟ اوہ ایس عمر چ وی چھڈو، اوہ مائی جناب جوان جہان، ایس ٹائم مائی گیند بلا وی کھیڈ لیندی۔ ہاں، ہاکی تے کجھ وی نہیں، لیکن اوہ ہاکی سٹیڈیم سیگا۔ اوہ سٹیڈیم دے وچ اج پوری ٹک ٹاک بنی جناب۔ ٹک ٹاک واسطے مائی اوتھے لیاندی گئی، بلکہ آئی مائی اوتھے، آ کے اوہی اک کیمرہ اگوں پچھوں کیمرے وجوائے مائی نے۔ بابا جی کہندے، یار، جیویں توں دسدا ایں، ذہن چ آندا کہ اگے پچھے گڈیاں وجیاں نیں، جیویں توں مائی چ کیمرے وجوا رہیا ایں۔ میں، بابا جی، ہن کی کریے؟ ہاں، اوہ وجدے ہی ایویں نیں مائی دی، اوہ ایدھروں اگوں پچھوں کیمرے رکھ کے اوہ لاندے نیں اگلے، لا کے تے چڑھاندے نیں ویڈیو، تے اوہ جناب اوہنوں جیہڑا نا پٹواری فیر شیئر کردے پھردے نیں۔ تے اوہ اج جناب نکلی اے، آ کے اوہ جیہڑی اے اپنا اوہنے ملی ملائی اے جا کے اوتھے۔ جیہڑیاں اوہ چیپ حرکتاں ہوندیاں، جیویں اوہ کردی اے کہ جنگلے دے کول جا کے، ایہہ ایداں لگدا جیویں ریسلر نہیں ہوندے اوہ، کشتیاں کرن والے جیہڑے ہوندے آ، اوہ ایداں جا کے تے انج ہتھ اتھ ملاندے نیں، سارا کردے، سیلیبرٹی ٹائپ لوک جیہڑے نیں۔ بابا جی کہندے، تے مائی وی کشتیاں کردی اے۔ میں، بابا جی، ایہنے کتھے کشتی کیتی؟ بابا جی کہندے، جڈی وڈی مائی دی کشتی اے، کسے پہلوان دی ایڈی وڈی کشتی نہیں ہوئی، جڈی وڈی مائی لڑی کشتی مائی نے۔ میں کہیا، بابا جی، مائی نے کیہدے نال لڑیا؟ بابا جی کہندے، گیرج دے وچ صفدر نال بڑی کشتی کیتی ایہنے۔ ہاں، صفدر ڈھالیا ایہنے مائی، بیڑا غرق ہو گیا مائی دا۔ خیر، اوہ اپنا جو وی سی، اوہ تے اپنا گیرج دی سٹوری تے الگ اے۔ لیکن مائی خیر آئی جناب، آ کے اوہنے جیہڑا نا اپنا جیہڑا نا شو شا بنائی اوتھے، تے اوہ میرا خیال کوئی اوہ ہیلتھ ورکر دا اجلاس جیہڑا اوہنے اکٹھا کیتا ساریاں اوتھے۔ حالانکہ بھئی اکٹھ کرن دی کی ضرورت سی؟ اوتھے توں ٹریننگ دینی اے اوہناں نوں، ٹریننگ اوہناں نے لے لئی، جا کے اوہناں نوں اپنا کم کرن دے۔ ہاکی سٹیڈیم چ اوہنے اکٹھیاں کر لئیاں تے مائی کہندی آ، اپنا پٹواریاں دی ماں کہہ لو کہ آہ جیہڑیاں نا ساریاں 55,000 خواتین ایتھے اکٹھیاں ہوئیاں، اوہ لگدیاں 5500 سیگیاں جیہڑیاں اوتھے۔ ہاں، 55,000 پتہ نہیں کتھوں مائی نے فگر، کسے نے مائی نے دستا، دماغ مائی دا اپرلا حصہ ویسے ہی خالی اے۔ اوہ مائی نے کسے نے کہہ تا، مائی 55,000۔ مائی کہندی، لو، 55,000 ایتھے آئیاں ہیلتھ ورکراں۔ ہاں، تے لو جی، میں تہانوں خوش آمدید کہنی آں۔ اوہ فیر مائی جدوں آ رہی سی، جا رہی سی جنگلیاں چ، اوہ فیر اپنی مائی نے اوتھے سٹاف کھڑا کیتا سیگا، کیونکہ ایداں دے ڈرامے مائی اپنے لاندی اے، پہلے طے شدہ ہوندے نیں کہ مائی ایداں آئے گی، کی کرنا اے، گلدستہ وی دینا اے اور تسی نعرے وی لانے نیں اور محبت دا اظہار وی کرنا۔ اور اوتھے کھڑیاں ہیلتھ ورکراں جیہڑیاں سیگیاں، اوہناں نوں اک گل دی خوشی ہونی کہ چلو نوکری لگ گئی۔ اوہناں نوں کہہ تا ہونا کہ بھئی ایہہ سارا تسی کرنا۔ تے اوہناں نے جناب اوتھے جیہڑا نا کہیا کہ I love you madam, I love you. تے فیر میڈم نے وی جیہڑا نا اوہ منہ چک کے جواب دتا کہ بھئی I love you too. اوہ فیر جیہڑا اوتھے اک کیمرہ گھمیا تے اوتھے اک مائی دا سٹاف جیہڑا بندہ اوہ عورتاں چ کھڑا، اوہ بنا رہیا سی۔ اوہ صاف پتہ لگ رہیا سی کہ مائی دے قبیلے دا آدمی اے۔ ہاں، ایہہ سارا جیہڑا نا ڈرامہ کروایا جا رہیا اے، جیویں سارا اور سب دی ماں آ گئی اے، اوہ ڈرامہ تے ایہہ ڈرامہ کوئی فرق نہیں۔ ایداں دے کجھ ڈرامے ہوندے مائی سٹار پلس دے ڈرامے۔ اوہ مائی سٹار پلس دا ڈرامہ جیہڑا نا، اوہ اوتھے ہویا جناب اوتھے۔ فیر مائی جا جناب کھڑی ہوئی اے، جا کے اوہنے مائی نے کیتا خطاب، تے خطاب کر کے کی کہن لگی اے، کداں اوہنے لو you show you دیاں گلاں کیتیاں نیں، آ تسیں آپ ای سن لو۔ اب آپ کے پاس گئی تھی، آپ سب نے کہا کہ سب بیٹیاں مجھے کہہ رہی تھی I love you، تو مریم نواز آپ کو یہ کہنا چاہتی ہے کہ I love you too and I love you more۔ لو جی، مائی کہندی جی، ایہہ مینوں کہیا آئی لو you تے میرے ولوں تہانوں آئی لو you to تے I love you more, more تے ٹو مچ، ایداں دی کوئی گل کیتی آ۔ ہاں، تے بابا جی کہندے وی مائی دی وی، میں کہندا واں کہ کیا زندگی اے مائی دی۔ میں کیوں بابا جی؟ بابا جی کہندے مائی دی سٹوری جیہڑی اے نا، اوہ اینی کو آ جداں تسیں کہہ لو کہ اپنا گیرج توں شروع ہوئی، ہاں، تے وزیر اعلیٰ ہاؤس دے وچ آ کے مکی۔ صرف آہ دو لفظاں دی سٹوری اے۔ میں کہیا، بابا جی، دو لفظ کیہڑے؟ بابا جی کہندے جیہڑے اوہنے کہے کہ آئی لو you توں شروع ہوئی کہانی تے آئی لو you to تے آ کے مک جاندی مائی دی کہانی۔ ایتھے رکھ ملنگی، کم فارغ ہو جاندا۔ ہاں، فیر مائی اگلا بندہ، میرا مطلب فیر مائی اگلا پروجیکٹ لبھنا شروع کر دیندی آ۔ ہاں، جداں میں گیرج توں بعد کنے پروجیکٹ ہوئے، اوہ وی آئی لو you توں شروع ہویا کم۔ اوہ لو you توں جیہڑا نا، اوہ آئی لو you to تے گیا۔ اوہدے بعد ایہنوں جیہڑا نا، آئی لو you to والا کم جیہڑا ایہنے پہنچا دتا وزیر اعلیٰ ہاؤس دے وچ، کیونکہ ہاری ہوئی آ فارم 47 تے، مینڈیٹ ہے نہیں، پولیساں اگے پچھے لوائیاں، جنہاں کول بندوق آ، اوہناں نے اگے پچھے پولیساں لواتیاں تے کہ حالانکہ ہونا ایہہ چاہیدا سی کہ پولیساں ایہنوں گرفتار کر کے لجا کے ایہنوں بند کر دیاں، ایہہ دو نمبر جعل سازی تے فارم 47 تے جیہڑی آئی آ۔ لیکن خیر، اوہ پچھے آ، اوہ جناب، اوہ اینی کو ایہدا ہے، لو you show you کم ہے۔ بابا جی کہندے، یار، میں وی اوتھے ای کھڑا سیگا۔ میں کہیا، بابا جی، کتھے؟ بابا جی کہندے، یار، اوتھے جتھے ہیلتھ ورکراں کھڑیاں سی، میں وی اوہناں دے وچ ای جا کے کھڑا سیگا تے میں وی کوشش کیتی کہ مائی نال ہتھ ملا لیا جائے۔ بابا جی کہندے، میں ہتھ اگے وی کیتا۔ میں کہیا، بابا جی، فیر ہتھ ملایا مائی نے کہ نہیں؟ بابا جی کہندے، ملائی تے نہیں۔ مائی نوں پتہ سی کہ جے میں بابے نال ہتھ ملایا تاں بابے نے ایتھوں کھچ لینا جنگل وچ۔ بابا جیہڑا نا، اوہ بڑے پورے دناں دا، ایس کر کے اوہنے رسک نہیں لیا مائی۔ حالانکہ میں مائی نوں کہہ رہیا سی کہ مائی، اوہ ڈڈو کتھے آ؟ ڈڈو بھیج۔ میں کہیا، جے ڈڈو اوتھے تہاڈے نال ہتھ ملا لیندا فیر؟ بابے کہندے، ڈڈو نہیں سی چھڈنا، ڈڈو نے میں جنگلیاں چ کھچ لینا سی اندر۔ ہاں، ایہہ لبھدے رہندے فیر، گیا کتھے ڈڈو، اوہ پیا جاندا۔ خیر، اینی وے، آہ ساری مائی دی سٹوری سیگی۔ اوہدے بعد جیہڑی کہانی بابا جی نے مینوں سنائی اے، بابا جی کہندے، بس اوتھوں میں نکلیا واں نیواں نیواں ہو کے۔ میں کہیا، بابا جی، نیواں نیواں کیوں ہو کے؟ بابا جی کہندے، یار، اوہ عورتاں سیگیاں ساریاں۔ اوہ جیہڑا نا، نیواں نیواں ہو کے نکلنا پینا سی، اوتھے چھتر بہت پینے سی جے ایہناں نوں پتہ لگ جاندا کہ بابا ایتھے وڑیا۔ ہاں، کیونکہ بابے دا وساہ کوئی نہیں کھاندا۔ ایس کر کے بابا جی کہندے، میں نیواں نیواں ہو کے اودھروں نکل گیا۔ ہاں، بابا جی کہندے، میں راہ پیا جاواں، اپنے سائیکل پائی میں، بابا جی کول سائیکل، سائیکل بابا جی کہندے پائی میں اپنے پنڈ والے پاسے۔ تے بابا جی کہندے، میں ٹری جا رہیا تے رستے دے وچ اک چمکدی ہوئی چیز مینوں نظر آئی۔ بابا جی کہندے، یار، میں کہیا، لو جی، قسمت کھل گئی، کوئی سونا لبھ گیا، کوئی ہیرا لبھ گیا، لو جی، مزے ہو گئے ہن تاں۔ بابا جی کہندے، میں سائیکل روکی، اوتھے جا کے میں کول گیا واں تے بابا جی کہندے، اوہ سیگا چراغ۔ ہائے ہائے ہائے، میں کہیا، لو بابا جی، تہاڈی تے قسمت کھل گئی۔ بابا جی کہندے، ایسی ویسی قسمت کھلی اے؟ بابا جی کہندے، مینوں سمجھ لگ گئی کہ لو جی، ایہہ چراغ آ، ایہدے چ جن وی لازمی ہونا۔ ایہہ نہیں ہو سکدا کہ چراغ بنا جن توں۔ ہاں، اوہ چمکدا ہویا چراغ سیگا۔ بابا جی کہندے، میں ایدھر اودھر دیکھیا تے فوراً رگڑتا چراغ۔ بابا جی کہندے، میں انج چراغ رگڑیا جداں، میرا مطلب اے، میرا خواہش آ کہ میں کوئی ہور چیز رگڑاں۔ بابا جی، ہور کی چیز؟ بابے کہندے، ڈڈو نوں، مطلب، ہتھ نال رگڑنا۔ اوہ میں رگڑیا، بابا جی کہندے، چراغ۔ بابا جی کہندے، اوہدے چوں جن باہر آیا اک، اوئے ہوئے، تے نال اک جننی وی باہر آ گئی۔ میں کہیا، اوئے ہوئے، اک چراغ چ دو، بلے بابا جی، ایہہ تے میرا مطلب اے کہ موج لگ گئی۔ کہ اک چراغ چوں اک جن نکلدا تے اوہ ساریاں خواہشاں پوریاں کر دیندا۔ ایہہ نال اوہدے جننی وی نکل آئی۔ بابا جی کہندے، بڑا عاشق مزاج جن سی، اوہنے نال ای رکھی سی۔ ہاں، اوہ ہیپی سیگا۔ بابا جی کہندے، باہر نکلیا تے کہن لگا، حکم میرے آقا، تسیں چراغ رگڑیا۔ تے نال اوہ کہن لگا کہ آہ میری تیمی آ، تیمی میرا مطلب اوہدی بڈھی جننی۔ تے بابا جی کہندے، جننی نے وی مینوں سلام کیتا۔ ہاں، جننی نے میں اکھ بھر کے دیکھیا تے جن کہن لگا، بابا جی، خبردار رہیا جے۔ ہاں، ایہہ اوہ نہیں جیہڑی تسیں سمجھ رہے او، جننی آ، میری بڈھی آ۔ اسیں دوویں ایتھے۔ بابا جی کہندے، یار تسیں ایتھے نگھے چراغ چ کداں رہندے؟ اوہ کہندا، بابا جی اسیں جن آں، آہ چراغ دے اندر ساڈے محل آ بہت وڈے وڈے، ایتھے تے لگژری لائف اسیں جی رہے آں اندر۔ ہاں، ایہہ تاں جیہڑا سیگا اوہ ساڈا کوئی پرانا چراغ رکھن والا، جیہدے کول چراغ سیگا، اوہدا چراغ ایتھے ڈگ پیا کتے، رہ گیا۔ تے خیر بابا جی کہن لگے کہ یار بابا جی دسو کی خواہش ہے تہاڈی، خواہش پوری کریے۔ بابا جی کہندے، یار پہلی خواہش تاں ایہہ ہے کہ ایہہ جیہڑی جننی آ نا، ایہنوں واپس چراغ چ بھیج۔ اوہ کہندا، اوہ کیوں بھیجاں؟ بابا جی کہندے، بھیج تے سہی۔ تے اوہنے جناب جننی نوں دوبارہ بھیجیا کہ چل توں چل تے میں آنا واں۔ تے اوہنے اوہنوں چراغ چ بھیج تا۔ تے کہن لگا، بابا جی دوجی خواہش کی ہے تہاڈی؟ بابا جی نے چراغ ول دیکھیا تے جن کہن لگا، ایہہ تہاڈی خواہش پوری نہیں ہونی۔ بابا جی کہندے، یار میں کی کہیا؟ اوہ کہن لگا، مینوں پتہ ہے تسیں ہن کہو گے کہ تہانوں وی چراغ چ پا دیاں میں، اندر میری جننی بیٹھی ہے۔ اوہ کہن لگا، آہ نہیں میں کرن لگا، جو مرضی کر لو تسیں۔ بابا جی کہندے، نہیں یار، ایداں دی کوئی گل نہیں، اللہ معاف کرے۔ ہاں، میں کی لینا جننی نال تیرے؟ ہاں، میرے چراغ چ آ۔ باقی بابا جی کہندے، آئیڈیا تیرا اچھا سی ویسے کہ مینوں وی وچ پا دینا، لیکن چلو خیر، ایداں دی کوئی گل نہیں۔ ہاں، گل بابا جی کہندے آہ وا کہ بھئی مینوں نا سخت ضرورت آ۔ اوہ کہن لگا، بابا جی کاہدی ضرورت ہو گئی؟ اوہ بابا جی کہندے، یار بڈھا وارا کلا بندہ، کدی ایدھر وجدا کدی اودھر وجدا، ہاں، مینوں وی اک تیمی دی ضرورت آ۔ اوہ جن کہن لگا، بابا جی تیمی دی ضرورت ہے، جاؤ جا کے ویاہ کرا لو۔ بابا جی کہندے، یار ویاہ تے ہو جائے گا میرا، لیکن جیہدے نال میں کرانا واں، اوہ بڑا اوکھا کم ہے، اوہدے نال میرا ویاہ کرا۔ ہن جن کہن لگا بھئی کیہدے نال بابا جی کرانا؟ بابا جی کہن لگے، یار ڈڈو چارجر نال ویاہ کرانا۔ ہاں، ڈڈو نال میرا ویاہ کرا تے تینوں آزاد کر دیاں گا میں۔ ہاں، ایہہ دوجی خواہش ہی کوئی نہیں۔ بابا جی کہندے، مینوں نہیں مال و دولت چاہیدا، کیونکہ ڈڈو نال ویاہ ہو جائے گا تے مال و دولت آپے ہی آ جائے گا۔ ڈڈو نے بتھیرا مال و دولت اکٹھا کیتا قوم دا، قومی خزانے چ بتھیرے سوراخ کیتے نیں ڈڈو نے۔ ہاں، کوئی ایسی گل نہیں، توں ڈڈو میرے بس چ کرا بس، ہور کجھ۔ اوہ کہن لگا، بابا جی گل ہی کوئی نہیں، تسیں ذرا رکو تے میں آیا۔ بابا جی کہندے، جا تے لے کے آ ڈڈو، حساب کتاب لوا، میرا ویاہ کرا۔ اوہ کہن لگا، بابا جی شرط اک آ۔ بابا جی کہن لگے، کی شرط؟ اوہ کہن لگا، بابا جی میرے بعد تسیں چراغ نہیں رگڑنا، تسیں متاں چراغ رگڑ کے میری جننی باہر کڈھ لو تے اوہدے نال کوئی عشق مشیق دیاں پینگھاں پا لو۔ آہ نہیں۔ بابا جی کہندے، نہیں یار، میرا عشق ہی دوجا ڈڈو نال، توں بے فکر ہو کے جا تے حساب لا ڈڈو۔ اوہ کہن لگا، ٹھیک۔ اوہ جناب جن نکلیا، ہاں، گڈی لے کے، پتہ نہیں گڈی لے کے نکلیا کہ ہوا چ اڑ کے۔ اوہ جن نکلیا جناب، اوہ نکل کے جناب پہنچیا ڈڈو دی رہائش گاہ تے۔ جدوں ہی اوتھے پہنچیا، اوہنے کھڑکایا دروازہ۔ ہاں، حالانکہ جناں نوں کی ضرورت ہوندی دروازہ کھڑکان دی؟ بڑا شریف جن سی، کہندا، یار دروازہ کھڑکا دیواں، ایویں ایہہ نہ ہووے کہ اندر کوئی ہور گیم پے رہی ہووے، میں سدھا ہی اندر چلا جاواں۔ ہاں، تے اوہنے دروازہ کھڑکایا، دروازہ کھڑکایا تے اندروں اک جرنیل نکلیا۔ ہاں، اوئے ہوئے، اوہ کہندا کہ بھائی ایہہ جرنیل دا گھر آ۔ اوہ جرنیل کہندا، نہیں نہیں، میرا نہیں ہے، ایہہ ہے ڈڈو دا گھر، میں ایدھر آیا ڈڈو ول۔ اوہ کہن لگا، توں ایتھے کی لین آیا؟ اوہ کہندا، یار تینوں کی ہے؟ جن کہن لگا، میں جن آں، میں ایتھے تیریاں چیزاں بند کر دینیاں۔ ہاں، فٹافٹ دس دے مینوں کہ کی ہو رہیا سی اندر۔ اوہ کہن لگا، ہونا کی، اسیں بہہ کے میٹنگ کر رہے سیگے، ہاں، تے اسیں اپنا کوئی حساب کتاب لا رہے۔ تے اوہ کہن لگا، جرنیل جیہڑا، اوہ کہندا، توں ایتھے کی لین آیا؟ اوہ کہندا، میں ڈڈو نوں لین آیا، بابا جی اڈیکدے، بابا جی دی خواہش پوری کرنی اے، میں بس جا کے ڈڈو چکنا تے لے جانا۔ تے اوہ جرنیل کہن لگا، تیری ایسی دی تیسی، ساڈا ڈڈو توں کتھوں لے جائیں گا چک کے؟ اوہ جرنیل نے جناب اپنے ایدھر اودھر اہلکار بلائے، اوہناں نے جن چکیا تے ڈالے چ پا لیا۔ جن جناب ڈالے دے وچ، اوہ جن ڈالے چ پیا اور ڈالا لے گئے۔ اوہ ڈالا لے گئے، جتھے جاندے آ، اوتھے جا کے اوہناں جن کیتا ننگا تے اوہدے نال اٹاں لٹکا تیاں۔ جن کہن لگا، مر گیا تھاں تے، اوئے آہ کی ہو رہیا؟ اوئے یار میں جن آں۔ اوہ کہندا، توں جو وی ہے گا، اسیں جرنیل آں، اسیں جناں توں وڈے شیطان آں۔ ساڈے نال نہیں مقابلہ۔ اوہناں نے اٹاں اٹاں ٹنگیاں۔ اوہ کہن لگے کہ بھئی آہ جیہڑی اپنی خواہش آ، ہاں، ایہہ توں اپنی ختم کروا۔ ہاں، ڈڈو نہیں اسیں دینا، ڈڈو تے پہرے لگے نیں، تے جد تک توبہ نہیں کردا، اونی دیر تک توں لٹکدا رہیں گا تے اٹاں لٹکیاں رہن گیاں۔ اوہ جناب فیر جنی جن دی ہمت سی، 2 دن اٹاں لٹکیاں رہیاں اوہدے نال۔ ہاں، تیجے دن آ کے جن نے وی ہتھ چک تے، اوہ کہن لگا، بھا جی، میری بس ہو گئی ہے، ہاں، مینوں جان دیو، ڈڈو تہاڈا تسیں رکھو، بابا جی نوں میں سمجھا دیاں گا۔ اوہ بس اوہناں نے فیر چھڈیا جن نوں۔ تے بابا جی اڈیکدے سی۔ بابا جی کہندے، "ہاں وئی ڈڈو کتھے آ؟" بابا جی تیاری تیوری کر کے بیٹھے سیگے، سرخی پاؤڈر لا کے، کنگھی کنگھی کر کے بیٹھے سیگے۔ تے اوہ بابا جی کہن لگے، "ڈڈو کتھے؟" تے اوہ کہن لگا کہ بابا جی، اوہ میں گیا ساں، اوہناں نے میرے نال اٹاں ٹنگ تیاں یار، اوہ ڈڈو والا کم بڑا اوکھا، اوہ نہیں جیہڑا۔ بابا جی کہندے، "میں تے مولوی نوں وی بلا لیا نکاح والے نوں، ایہہ تاں کم بڑا خراب اے، ایہہ نہیں ہو سکدا۔ ہاں، ہن تیری شامت میرے ہتھوں آئی۔" بابا جی کہندے، بابا جی نے فوراً اوہ چراغ نوں کرتا بند۔ بابا جی کہندے، "ہن توں واپس نہیں جا سکدا ہن چراغ دے وچ، ہاں، جد تک کہ توں میری خواہش پوری نہ کر دیں جیہڑی میں۔" اوہ کہیا، "بابا جی، میں اپنی جان تے کھیل آیا واں آلریڈی، ایہہ بڑا مشکل کم اے، ایہہ نہیں، کوئی ہور لبھ لو، کوئی ہور گل دسو، میں لے آنا جا کے، ڈڈو والا کم بڑا اوکھا وا۔" بابا جی کہندے، "نہیں بئی، توں چراغ چ، توں بھٹکدا پھر دنیا چ، ہاں، قبرستاناں چ بھٹک پھردا آ، تیری اندر جنڑی انتظار کردی رہو گی، ہاں، آ تینوں نہیں میں جان دیندا اندر۔" اوہ کہندا کہ بابا جی، چلو ہن تسی جیہڑی وی خواہش دا اظہار کرو گے، اوہ میں اکھاں بند کر کے پوری کر دیاں گا۔ ہاں، بس تسی آہ والا کم چھڈ دیو تے مینوں جیہڑا نا اوہ جان دیو۔ بابے کہندے، "پکی گل آ؟" اوہ کہندا، "پکی گل۔" بابے کہندے، "لو فیر اوہ اپنی جیہڑی جننی آ نا تیری، اوہنوں کڈھ تے اوہنوں ڈڈو دی شکل دا بنا دے۔ آہی آخری آپشن آ تیرے کول، ہور کوئی نہیں۔" اوہ جناب فیر اوہ مجبور سی، اوہنے کڈھیا تے اوہنے آہ بنا تا ڈڈو جن۔ ہاں، اوہ گیا اندر چراغ دے، بابا جی نے کیتا چراغ بند تے بابا جی ڈڈو جن لے کے نکل گئے۔ پتہ نہیں کدھر گئے۔